السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال نیں؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ماشاءاللہ ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب تے جتھے جتھے وی ساڈی ویڈیو نوں دیکھدے پئے او، ماشاءاللہ نال کہاڑی چکی ہوئی اے تے کہاڑی جناب کسے نال لڑائی لڑوئی نئیں کرن چلے، اپنا کم کرن چلے۔ پنڈاں آلیاں دا کم کی اے؟ کہیاں چک لیاں، کہاڑیاں چک لیاں تے کم کار کر لیا۔ 10 the time ہیگا تے بکریاں نوں پانے نیں اسیں پٹھے، سبز چارہ کچھ پانا اے۔ پہلے صبح گداوا کیتا سیگا تے ہالے ساڈے کول برسیم دا موسم جیہڑا نا اوہ سٹارٹ ہویا لان واسطے تے ہالے اسیں کچھ نئیں لایا۔ ساڈے کول شہتوت کھڑا تے ایہہ پانا اے، نال اسیں ککر پاواں گے، نال اک ہور دوسرا پودا کھڑا چائنا دا، اوہ جیہڑا نا کٹاں گے۔ تے بسم اللہ پڑھدے آں تے کیمرہ مین صاحب تھوڑا اگے نوں آ جاؤ۔ تے ایہدی جیہڑی نا اسیں کٹائی جیہڑی اے نا کرن لگے آں، فیر اسیں پانا اے چارہ۔ ٹھیک اے، ایہہ جیہڑا پانا اے اسیں مال نوں، ایہہ دیکھو۔ ایہہ جناب، ایہہ سبز چارہ جیہڑا نا بکریاں نوں پانا اے تے ماشاءاللہ فیر کھاندیاں نیں تے خوش ہوندیاں نیں۔ تے ایہہ ایتھے ساڈے کول ایہہ کھڑا اے تے فیر میں تہانوں دکھالدا جناب، ایہہ اتوں لاہنا اے تے کچھ اسیں کٹ لیا تے فیر باقی اسیں کی کرنا اے، دیکھ سکدے او۔ ایہہ ایتھوں اسیں کٹائی کردی پئی، کچھ کٹ لیا ہیگا تے دوسرا انشاءاللہ جیہڑا ایتھے جناب اعلیٰ ایہہ ککر کھڑی اے، ایہدی وی کٹائی کرنی اے تے ادھروں چائنا والا جیہڑا پودا کھڑا اے نا، تے ایہنوں وی جیہڑا مال نا بڑے شوق نال کھاندا ہیگا۔ ایتھوں آ دیکھو، ایہہ چائنا والا پودا ہیگا، ایہہ جیہڑیاں ایہدیاں نمولیاں ٹائپ چیزاں نا، تے ایہہ وی جیہڑا نا کٹ کے پاواں گے تے انشاءاللہ بکریاں کھان گیاں۔ تے کہاڑی جیہڑی اے گئی اے لگ، ایہہ دیکھو، ایہہ ایتھے لگ گئی اے، چلتر جیہڑی اے نا اوہ پھر گئی ہیگی اے۔ تے دوسرا جوان لگیا، میں کہیا یار میرے درد ہو رہی اے تے توں جیہڑا نا کہاڑی چلا، اوہ لگ گئی، پتہ ای نئیں چلیا۔ تے ادھر ماشاءاللہ نال اسیں اتے کھڑے آں تے پولٹری فارم تے، تے ویو تسیں چیک کرو۔ تے ادھرلے پاسے جیہڑا نا اوہ دیکھو ٹیوب ویل چلدا پیا ہیگا، ایہہ ویکھو، ایہہ ٹیوب ویل چلدا پیا، سبحان اللہ۔ تے ایہہ سارا ڈرون کیمرے دا تسیں ویو چیک کرو۔ تے ایہہ اسیں کرنا اے، اسیں جناب تیار تیور ہو گئے تے ہلے اسیں فیکٹری سائیڈ تے وی جانا اے تے اوتھوں کچھ پیمنٹ شیمنٹ لینی اے، کوئی بل لینا اے، اوہ لے کے تے جانا اے۔ تے ادھروں اوہنوں کی کہندے، ایہہ ویکھ لو، ایس سائیڈ تے ویو، زمیناں جیہڑیاں نا واہیاں پئیاں نیں اج، تے ایہناں دا اک دو دن تیکر کیاریاں پا لینیاں، تے فیر جیہڑا اسیں انشاءاللہ سبزی کاشت کرنی ہیگی ایتھے انشاءاللہ نال، تے کچھ کیتی وی پئی اے ماشاءاللہ۔ ویو تسیں ایتھوں چیک کرو، کیا خوبصورت بادل نیں، ہیں، بدلیاں بدلیاں بنیاں، روئی دے گالے۔ واہ جی واہ، کیا ای بات اے، سبحان اللہ۔ ہیلو جناب، اسیں جیہڑا نا وڈھ کے لے آندے شہتوت دیاں لکڑیاں شکڑیاں، یہ وہ، نال پتے ہے نیں، سبز چارہ ہیگا، تے ایہنوں اسیں مال نوں پایا ہیگا، بکریاں نوں۔ تے ماشاءاللہ ہن جیہڑیاں کھاندیاں پئیاں نیں، فیر دوپہر ساری ایہناں دی جیہڑی اے نا چنگی لنگھ جائے گی۔ تے صبح صبح ایہناں نوں گداوا کرن توں بعد نا تے 10، 11 وجے اوہ جیویں کہندے نیں بندیاں دا چاہ the time ہو جاندا نا کہ تھوڑی چسکی لائیے، تے ایویں ایہناں دا وی تھوڑا جیہا چسکی لان نوں دل کردا ہوندا۔ تے فیر ماشاءاللہ ایہناں نوں چسکی لوائی دی اے سبز چارے نال۔ باہروں ککراں دے جیہڑے ہوندے نیں پتے اوہ پائی دے نیں تے شہتوت پائی دا ہیگا، نال ایہہ چائنا دا پودا، ایہدے نال آہ جیہڑے بیج نیں نا تے ایہہ کھا کے بڑے خوش رہندے نیں، ایویں سمجھ لو کہ ایہناں نوں کالے چنے پا دتے نیں۔ تے ماشاءاللہ جیہڑا نا مال نوں چارہ شارہ پا دتا اے۔ تے ہن جانا اسیں جناب فیکٹری، فیکٹری توں فیر اگے تے اگے تے فیر منڈی تک پہنچ جانا اے۔ تے بندے نوں کم کردے رہنا چاہیدا اے۔ تے کم کرن نال ای کہندے محنت دے وچ عظمت ہیگی اے، تے ایہی عظمت اے کہ ہر کم کرو تسیں، بھاویں فیکٹری چلا رہے او تسیں، بھاویں جیہڑا دنیا جہان دا وی کاروبار کر رہے او نا، تے محنت نال کریا کرو، کیونکہ محنت نال ای ہر کم دے وچ نا برکت ہیگی آ۔ ساڈی اج کل دی جیہڑی نوجوان نسل آ نا، اوہ اگر 12، 14، 16 بوٹیاں شوٹیاں لا کے کر ای لیندی اے، تے فیر اوہ کہندی اے سانوں جیویں ابے نے ساری عمر پینٹاں شرٹاں پوائیاں نیں، چنگا موبائل لے کے دتا اے، تے ایویں ای اگے کم ٹردا رہوے تے ساڈے کپڑیاں نوں مٹی نہ لگے۔ جناب، تہاڈا بھرا وی پڑھیا لکھیا ہے، لیکن گل ایہہ آ کہ محنت جیہڑی اے نا، اوہ ضروری آ۔ کم دنیا جہان دا کوئی وی چھوٹا وڈا نئیں ہوندا، کم کم ای ہوندا اے۔ تے تہانوں جیہڑا نا اوہ کم کرنا چاہیدا۔ ہن اسیں اگر اپنے مال نوں پٹھے پا دتے نیں، اسیں جیہڑا اپنا بھائی جیہڑا ملازم اے اوہ وی رکھیا، لیکن جیہڑا اپنی ہتھیں جیہڑا کم کر لینا نا، تے اوہدے ورگا مزہ کوئی نہیں ہے۔ تے محنت کردے رہیا کرو، کپڑے شپڑے گندے ہوندے رہندے نیں تے دنیا والیاں نے تہانوں کھان لئی نہیں دینا جنا چر تسیں آپ محنت نہ کرن گے او۔ تے اس واسطے ڈیری فارم دا وی آپ ہی خیال رکھنا پیندا ہے۔ تے آہ دیکھو نا، ہن چارہ کھا لین گیاں تے دل نوں تھوڑا جیہا کچھ سکون ہو جائے گا۔ تے آہ دیکھو، تھوڑی جیہی سٹ وی لگ گئی ہے، لیکن کوئی گل نہیں، سٹاں جواناں دے لگدیاں ہی رہندیاں نیں۔ تے آؤ فیر چلیے اگلے کم دی طرف۔ آہ لو جی، الحمدللہ اسیں پہنچ گئے فیکٹری ایریا۔ ایتھے مونجی دے حوالے نال بزنس دی کوئی گل کرنی ہے، کیونکہ مونجی دا سیزن شروع ہو گیا، تے فیر بعد چ باقی گلاں بعد وچ کراں گے۔ آہ لو جی، فیکٹری توں ہون توں بعد اسیں جا رہے ہاں شہر والے پاسے، تے فیر تیار تیور ہو کے فیر اسیں جانا منڈی۔ تے باقی کم کاج جیہڑے نیں نا، اوہ کردے پئے ہیگے آں۔ تے ایویں ڈیلی روٹین ساڈی جیہڑی ہے، سارا دن گزر جاندی ہے کماں کاراں دے وچ۔ تے کم کرنے اینے سوکھے کوئی نہیں، بڑے مشکل نیں۔ تے سو ہن اسیں شہراں والے پاسے جیہڑا نا جا رہے ہاں۔ دیکھو، ایہہ ساڈے شہر نیں، شہرداری ہے، تے اوتھے جیہڑا نا اسیں جاندے پئے ہاں، تے فیر جا کے اگلا جیہڑا نا اوہ کم کراں گے انشاءاللہ۔ او سجنو، الحمدللہ نال تیار تیور ہو گئے ہاں تے ہن جانا ہے منڈی دی طرف۔ تے آؤ فیر چلیے منڈی، جا کے جیہڑے منڈی دے کم کار نیں، چیزاں نیں، بینک چ آنا جانا، سارے پاسے جیہڑا نا اوہ انتہائی مشکل تاں ہوندا ہے، کیونکہ بینکاں وچ آنا جانا، فیکٹریاں وچ، کاٹن دا سیزن آ، مونجی دا سیزن آ، سارے کم کرنے نا انتہائی مشکل ہوندے نیں، لیکن کرنے پیندے نیں۔ تسیں دیکھیا کہ جیویں میرے پچھے ولاگ کھیتی باڑی دے وی، مجھاں نوں پٹھے پان دے وی، تے کسے کم ولوں گھبرانا نہیں ہیگا۔ سارے کم جیہڑے آ نا، اوہ سانوں جیہڑے آ نا، اوہ کرنے چاہیدے ہیگے آ۔ تے اس واسطے تہاڈا ویرا جیہڑا نا، الحمدللہ نال اللہ تعالیٰ نے صحت دتی ہے، تہاڈا ویرا تھکدا تھکدا کوئی نہیں ہے۔ تے کم، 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 صرف کم کرو تے اپنے رب دی عبادت کرو تے اللہ تعالیٰ تہانوں بے پناہ دے گا۔ اور ایہدے نال نال اپنی فیملی نوں، بیوی بچیاں نوں، ماں باپ نوں جیہڑا نا خوش رکھو، اوہناں دی وی خدمت کرو، والدین دی خدمت کرو، اپنے رب دی عبادت کرو، تو اللہ تعالیٰ آپ ہی فیر جیہڑا نا تہاڈے رزق دے وچ برکت وی پاندا ہے۔ سو اسیں ہن ریڈی ہو گئے الحمدللہ نال، تے ہن اسیں بھائی دا کھانا لے کے بینک چوں ہو کے تے فیر سدھا منڈی۔ الحمدللہ منڈی نماز پڑھن توں بعد، سامنے مسجد ہے ماشاءاللہ، نماز پڑھن توں بعد منڈی جیہڑی ہے نا فیر دوبارہ بولی شروع ہوئے گی۔ الحمدللہ جی، نماز پڑھن توں بعد جیہڑا نا دکان دی طرف جا رہے ہاں۔ نماز دا وقفہ ہوندا ہے، فیر دوبارہ بولی شروع ہوئے گی۔ مال اج کافی آیا ہویا ہے۔ ہاں بھائی، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ سامنے اودھر دکان ہے تے ایہہ منڈی جیہڑی ادھروں فل ہوئی پئی ہے۔